ایک کرم نوازی مدینے سمجھ لو رات کی گلاں جانا میں نہیں کوئی کر سکتا یہ ادھر ہی فیض ہے جسے میں شروع ہونا تسی اگے ہی جانتے ہو پھر تہاڈی مرضی مطابق ہوے گی میں گناہ گار ہاں بالکل کمزور ہاں ککھاں تے گلیاں تو علاوہ لیکن مینوں انہاں سیداں دے گھرانے دے دعاواں نے تے اس گھرانے دی دعا لے کے مینوں پورے پاکستان وچ پھر رہی مان نہیں اس چیز دا میں کرتا کسی گل دا علم دا مان نہ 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 بلی تے میرے کول گل ہی بننا میرے کو عالم والا بڑے بڑے عالم نے میں انہاں دی جتیاں دے قابل بھی نہیں گل سیدھی جی علم تے نہیں بس یہ سرکار دی کرم نوازی جو کچھ ہو گیا کائنات اندر بڑے بڑے ویراں دے جوڑ ویکھے نہیں لیکن اب 5 سردار جوڑیاں نے جنہاں دا میں ذکر کر لگا یہ ذکر سن کے غازی عباس دا تے جڑے ویراں نال رسے ہونا مزہ تے تائیں جا کے اج کدی نو جب بھی پا کے مل لو میرا مقصد کہاں حل ہوگا یہ ذکر سن کے نا فجر دی نماز چھڈنی نہیں وعدہ کر کے جانا کہ راتی کو فقیر آیا گل کر کے آیا تے اساں نماز نہیں چھڈنی 5 جوڑیاں کائنات دے اندر جڑیاں سردار ہیں حضرت موسیٰ علیہ السلام تے حضرت ہارون دا آپس وچ بڑا پیار ہے اونچی کہو سبحان اللہ جدو آپ سرکار کوئی دور تے جاندے سن پچھو آپ نظام سارا سنبھال لیندے سن جدو دوویں ویر کٹھے چلدے سن تے عورتاں بچے نوجواناں دے ہے بابے بھی آندے ہے بزرگ بابے تے ماواں جدو ٹکرنا نا تے دعا کرنی مالکا جویں ایناں دوواں ویراں دا آپس وچ پیار ہے نا کدی ساڈیاں پتراں دا بھی انجی پیار ہوے نا پہلی جوڑی دوسری جوڑی حضرت اسماعیل علیہ السلام تے حضرت اسحاق علیہ السلام انہیں جوڑی کا بھی ایڈا پیار ہے ایڈے سونے ہیں نہیں حضرت اسماعیل علیہ السلام سر تو لے کے ناف تک جویں امام حسین سر تو لے کے امام حسن سر تو لے کے ناف تک اپنے نانا دی تصویر ہے حسین ناف تو لے کے قدموں تک اپنے نانا دی تصویر ہے اونچی کو سبحان اللہ جدو حسن تے حسین دوویں شہزادے ہوندے سن نا دوویں شہزادے ہوندے سن رب کعبہ دی قسمیں لوکی اندے انجے جو نبیوں دا تاجدار آ رہے ہیں یہ جوڑی بھی جیڑی نا حضرت اسماعیل تے اسحاق علیہ السلام یہ جس وقت چل رہی ہوندے حضرت اسماعیل علیہ السلام سر تو لے کے ناف تک اپنے بابا ابراہیم دی تصویر ہے تے حضرت اسحاق ناف تو لے کے قدمہ تک اپنے بابا دی تصویر ہے اتنا پیار ہے اتنی دعاواں کرتی مالک انہاں رہی جوڑی انسانی عطا کرنا جڑا پیار ہے جی کرے اگے جوڑی حضرت یوسف علیہ السلام کی دنیا میں یہ ایک نبی ہے ایک ولی ہے ایک نبی ہے ایک ولی ہے انہاں دا آپس دے اندر بڑا پیار ہے جو حضرت یوسف علیہ السلام 36 سال پچھو یا 40 سال پچھو یا 32 سال پچھو جیل دے وچوں تے آئے نا سامنے کرسی پئی ہے سونے دی تاج سر تے سونے دا 900 غلام ادھر کھڑا ہے 900 ادھر کھڑا ہے تے آپ دی اکھاں وچ آنسو آ گئے رب دی بارگاہ وچ التجا کی مالک سونا اپنا شہر چھڈیا ہے باپ چھڈیا ہے ماں دی قبر چھڈی ہے دیس تو پردیس وچ آیا جیلاں کٹیاں نے گھبرایا نہیں اج جدوں تخت ویکھیا نا سونے دا سر تے سونے دا تاج ویکھیا نعمت نوکر کھڑے ویکھے نے تے اج مالک سونیا مینوں ویر یاد آئے نے ویر بھائی ہوندیاں نے انہاں ناراض نہ ہویا کرو یہ بھائی ہوندیاں نے اصل بھائی ہوندیاں نے اج تے اسی بڑے تراڑاں وچ پائیاں نے پر میں ادھر نہیں جانا چاہتا حضرت یوسف علیہ السلام دعا کی مالک ہن کدی ویر ملیا نا تے 2 دناں دے وچ یا 4 دناں دے وچ بھی جنی دعا کی اونی جلدی ویر آ کے مل گئے اج بھی حضرت یوسف علیہ السلام تے حضرت بنیامین قبراں نال نال تے تیسری جوڑی یہ تے چوتھی جوڑی ہوئی جن دا کائنات اندر مول نہیں کوئی ایک نبیوں دے سلطان نے دوسرا سونا لاجوال علی میرے قریب کسا کہ ملک صاحب وہ سچے ویر ہے ادھر ایک چاچے کا پتر ہے نبیوں دے سلطان کھڑے نے تو سب بھائی بنا دیتے ہیں میرے سلطان نے اپنا غلاموں نے جوڑی جوڑی کھڑے کیتا میں صرف تھوڑا جا اشارہ کر کے چلنا چاہنا جوڑی جوڑی کھڑے کیتا کہ لجپال علی بہر گیا ہے جدو واپس آیا تو کونیاں چاہیے سارے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام کھڑے لجپال علی آ کے رو پائے یا رسول اللہ تو سارے سارے بھائی بھی بنا دیتا ہے جب میں کلا رہے آئے اونچی اور سبحان اللہ یا رسول اللہ میں کلا رہ گیا تو میرے کریم آقا رحیم آقا مزمل آقا مائی آقا جن آقا جان آقا نبیوں دے سلطان آقا رب دے مہمان آقا ساری کائنات دی جان آقا علی سونا کی فرمایا ہے
یا رسول اللہ سارے بھائی بھائی بن گئے میں کلا رہ گیا یہ تو تسی تے آپ نے یہ ایجا کیتا سونا علی آ جا نا ساڈے سینے نہ لگ جائے یہ صرف دنیا کے برابر نے معاشر کے میدان میں ماں پتر کو چھوڑ جائے گی باپ پتر کو ویر ویر کو چھوڑ جائے گا اور سونے علی آ جا تو ایتھے بھی ساڈا ویر ہے تے معاشر کے میدان وچ بھی ساڈا ویر ہے معاشر کے میدان وچ بھی علی دا ہاتھ سونے نبی دے ہاتھ وچ ہوے گا اس جوڑی دا تے مل کو نہیں ان دے بچیاں دی جوڑی دی گل کر لگا ایک دا نام غازی عباس ہے ایک دا نام حسین ہے سبحان اللہ قسم پیدا کرنا لیکن انہاں دا بھی جوڑ کوئی نہیں انہاں دا پیار اتنا ہی آپس اندر جس وقت غازی عباس دنیا تے آئے رہے تھے آنکھاں نہیں کھول دیتا ہے حضرت ام البنین پریشان ہوئی اللہ جبالے نے پیغام کر لیا تے پریشان ہوئی بھائی غازی آنکھاں نہیں کھول دیتا جس وقت اللہ جبال علی آئے تے ام البنین رو پئیاں ایڈا سونا پتر ہے ایڈا سونا پتر رب نے دیتا ہے تے آنکھاں نہیں کھولدا پیا لجپال علی مسکرا پیا فرمایا اپنے بابے علی دی سنت ادا پیا کر آئے اپنے بابا علی دی سنت ادا خانہ کعبہ علی سنت ادا پیا کرتا ہے پھر گل شارٹ کر کے میں شہادت گل جلدی آواں نہیں تے ٹائم بہت زیادہ لگ جائے گا ہاں پھر کریم آقا علیہ السلام نے ویر لجپال علی اٹھے تے آپ نے اپنی زبان مبارک کرنی تے اکھاں دلائی غازی عباس نے اکھاں دلائی کنا دلائی لباں دلائی حضرت ام البنین عرض کرتی ہیں حضور اج تک لوکاں دے بچے ہوئے نے کسی باپ نے اکھاں تے زبان نہیں لائی کنا تے نہیں لباں تے نہیں لائی لجپال علی مسکرا کے فرماندے نے ام البنین اے اکھاں تے زبان علی نے تاں لائیے غازی جدوں بھی ویکھے دا حق ویکھے دا کنا تے زبان تاں لائیے جدوں بھی غازی سنے گا حق سنے گا زبان لباں تے تاں لائیے غازی جدوں بھی بولے گا حق بولے گا ادھر سونا حسین مسکران دا کر گیا ویڑ دے وچ آئے میرے کریم آقا نے فرمایا حسین جی بابا اے ویر نو ذرا گودی وچ تے چال آپ نے جس وقت ویر نو گودی وچ آیا نا حسین دے ساواں دی خوشبو جس وقت غازی دیاں جسم اندر گئی نک مبارک اندر گئی کہ آپ نے اکھاں کھولیاں علی سونا اکھاں کھولے تے نبیاں دے سلطان دے چہرے تے جی غازی اکھاں کھولے تے حسین دے چہرے تے اتنا پیار ہے تے پھر میں نے کہن دے افضل ہے دل جہان سے گرانا افضل ہے دل جہان سے حسین کا افضل ہے دل جہان سے گرانا دن رات بولتا پیا تسی ایتھوں ملے چھوٹا کے اٹھ کے آئے ہو تے ایک گھنٹہ دو سننا تے بول دے نہیں پائے اینج نہیں بھائی داد مینوں وہ چاہیے اے داد پانا نہیں بھی تو کوئی رولا نہیں مینوں داد دوجی چاہیے افضل ہے کل جہان سے کرانا حسین کا افضل ہے کل جہان سے کرانا حسین کا نبیوں کا تاجدار ہے جنانا حسین کا ہاتھ کھڑے کر کے بولے نبیوں کا تاجدار ہے جنانا حسین کا ایک پل کی بھی نہ تھی حکومت شہری لوگ پڑھتے ہیں ایک پل کی بھی حکومت یزید کی میں راہ چاچا کیا نہیں سید آدھے نے قدمہ میں چھپایا کیا کرنا کہا میں یہ لفظ نو تو لیا جی اس شہر وچ لوگ کہتے ہیں کہ ایک پل کی تھی حکومت یزید کی یزید دے 12 بچے بھی دستے نے 15 بھی دستے نے 5 دھیاں بھی دستے نے قسم پیدا کرنا ہے کہ اج یزید دا ایک بھی نام لین والا نہیں ہے تے ایک زین العابدین مدینے والا
زین العابدین کربلا جو حسین دا پتر آیا تے جا مشرق تو لے کے مغرب جنوب تو لے کے شمال تک ہر پاسے ویکھدے نو کوئی نہ کوئی نبی دے گلاب دا پھول نظر آوندا رہے افضل ہے کل جہان سے گرانا حسین